بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم۔ میں افتخار تے تسی میرا یوٹیوب چینل ڈاکٹر افتخار حسین آفیشل دیکھ رہے۔ ناظرین، اسیں اج اک غریب جیہے بھرا کول آئے آں تے ایہناں the interview کرنا۔ تے حقدار آدمی نیں، معذور تے بیمار۔ اس حالت وچ ایہناں واسطے دوائی دارو کرنا جیہڑا بڑا مشکل اے۔ تے اج دے مہنگائی دے دور دے وچ دوائیاں نوں افورڈ کرنا ماڑے بندے دے وس دی گل نہیں۔ تے اسیں ایہناں the interview کرنا تے تسی وی اس ایز اے ہیلپ ایہناں دے نال جو وی ہو سکے، تسی وی تے اسیں وی کوشش کرنی اے ایہناں دی امداد ہو سکے۔ تے امید اے انشاءاللہ تہانوں ایہہ وی لاگ بڑا پسند آئے گا۔ تے چلو ہن بھائی ہوناں the interview کردے آں۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال نیں بھائی؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک اے؟ ہاں جی، اللہ دا شکر اے۔ تے اسیں بھائی دیکھ رہے آں کہ تہاڈے کافی سارے مسئلے نیں، پیر توں وی، اتوں وی۔ تے بھائی جی، کنی کو دیر توں تہانوں ایہہ مسئلہ درپیش آ، بیمار کنی کو دیر توں او؟ ایہہ تقریباً ہو گیا 8-9 سال توں۔ 8-9 سال۔ کنی عمر آ تہاڈی؟ تے ہن 22 سال۔ اچھا، مطلب تسی بچپن توں بیمار نہیں گے؟ نہیں، بچپن توں نہیں۔ ایہہ بعد وچ مسئلہ بنیا؟ ہاں جی۔ اچھا، ایہدا کوئی دوائی دارو کیتا تسی؟ کیتا اے۔ اچھا، کداں کو دی دوائیاں کھا لئیاں؟ انگریزی کھادیاں یا اپنا کوئی ہربل دیاں، دیسی ہوندیاں، ہومیوپیتھک ہوندیاں؟ دیسی وی کھادیاں، ڈاکٹری وی کھادیاں، جتھے توں کہہ۔ کوئی فرق پیندا اوہناں نال؟ تھوڑا بہتا پیندا سی، مڑ کے فیر اس طریقے ہو جاندا وجود، ایداں اپر ہو جاندا، لیکن اچھا، ایہدے نال تکلیف کداں دی اے تہانوں؟ ایہہ مطلب جیہڑی ایداں دیکھن ڈئے آں، سوجاں پئیاں منہ تے، تے ایہہ ہونٹاں تے وی، چہرے تے وی۔ تکلیف نہیں اینی ہوندی، جنا کہ نا کسے ٹائم نا، یعنی کہ اوداں عام طور نہیں ہوندی، کسے ٹائم تھوڑیاں چبھدیاں۔ اچھا، اکھاں دے وچ؟ ہاں جی۔ اچھا، کھان پین they وچ کوئی مسئلہ نہیں؟ کھان پین which اینا ہضم نہیں آندا ہیگا۔ اچھا۔ ہضم درست نہیں گا۔ صحیح۔ تے یعنی کہ پیشاب وی کھلا نہیں آندا۔ آ دیکھو نا، 20-22 سال دے بچے the growth جیہڑی آ، اوہ ٹھیک ٹھاک ہوندی اے، مطلب منڈا جیہڑا اوہ داڑھی مچھاں پوریاں ہوندیاں اے۔ تے لیکن تہاڈی جیہڑی اوہ صرف ایسے وجہ توں ای جیہڑی اے گروتھ صحیح نہیں ہو سکی۔ تے ایہہ جیہڑا ٹھیا تسی لایا وا ایدھر، ہاں جی۔ ایہہ کنا کو کما لیندے او ایہدے چوں؟ ایہہ تے گھر دا ای روز دی دا تریا اے، غریب غربا ہوئی دا۔ ہاں جی۔ ہاں جی، تریا روٹی پانی دا تریا کھڑا۔ مطلب روٹی پانی دا گزارا ہو جاندا ایہدے وچ؟ بس مشکل ای اے۔ صحیح اے۔ تے تسی کی چاہندے آ ہن؟ تہاڈی کوئی دوائی دارو دا، کوئی برسرے جیہڑے کوئی روزگار والے، جیہڑے کھاندے پیندے لوک آ، تہاڈی اگر صحیح طرح امداد کیتی جاوے، لوک تہانوں امداد کر دین تے تہاڈی دوائی دارو صحیح ہووے تے تہاڈا علاج مکمل ہووے، تاکہ تہانوں جیہڑا اوہ تسی صحت مند ہو سکو۔ اللہ پاک کرم کرے تے تہانوں اللہ پاک صحت دیوے، تے اسیں تے ایہی چاہندے آں۔ تے مطلب ایہہ جیہڑا ٹھیا تسی لایا وا، ایتھوں جیہڑے علاقے دے لوک تہاڈے نیڑے تیڑے رہندے نیں، اوہ تہاڈی کوئی امداد کردے نیں جیہدی وجہ توں تہانوں ایہہ سپورٹ ہو جاوے دوائی چ؟ تھوڑے بہت لوک جیہڑے جانن والے نا پہچانن والے، ہاں جی، اس گل نوں اوہ کردے، بقایا عام طور کوئی نہیں کردا۔ ہاں جی، کون ایتھے کردا؟ ہر بندے نوں اپنی اپنی پئی ہوندی۔ صحیح۔ تسی کوئی ہور کسے نوں پیغام دینا چاہو لوکاں نوں؟ اسیں لوکاں نوں پیغام دینا چاہندے آں جی، ایتھے کجھ ہو سکے تے ساڈی امداد کر دین۔ صحیح اے۔ تاں مجبور نہیں کردے کسے نوں۔ ہاں جی، ایہہ وی صحیح اے۔ صحیح اے۔ نمبر ہیگا اتے دا۔ چلو جی، اللہ پاک خیر کرے۔ ایہہ دو ایہناں نے لوکاں نوں ریکویسٹ کراں گے کہ جیہڑے وی لوک امداد کرنا چاہون تے اوہ اوہناں واسطے تسی وی دعا کریو کہ اللہ پاک اوہناں نوں صحت دیوے۔ تے نیکسٹ ویڈیو تائیں اللہ حافظ۔